معذور ہو کے بھی سردیاں دیاں ٹھنڈیاں راتاں ویل چیئر پہ 6 مہینے بابے خادم نے جیل کٹی ہے کہ نہیں؟ اے بیمار ہونے کے باوجود چکی دے اندر 4 مہینے ڈاکٹر جلالی جیل اجرا کے آیا کہ نہیں؟ آج باہر آن تو بعد بھی جذبہ ہو یہ عشق مصطفیٰ اسی تیار ہاں سانو کوئی مارنا چاہے پھڑنا چاہے اسی تیار ہاں پر مصطفیٰ دی عزت دی گل چھپ کے نہیں ہوگی چوک کے نہیں ہوگی ڈر کے نہیں ہوگی حکمرانہ اور لانتیوں دی اکھا چھکھا پا کے ہوئے گی چوتھا مہینہ جاری ہے چنیوٹ داخلے تے میرے تے پابندی ہے تو چنیوٹ نہیں آ سکتا پابندیاں کیوں لواندے ہو بندے تو پتر بنو سامنے آؤ اب میں ایک باری بھی نہیں انہوں نے کیا قسم میں میرے کو فون میسج موجود نے میں چاہاں تے میں کل ہی وہ پابندی اٹھوا سکنا میں ایک باری کسی نے نہیں کیا کہ میرے تو پابندی اٹھواؤ نہ کسی اپنے مرید نو نہ کسی ہوم سیکٹری نو نہ کسی وزیر نو سارے جانتے ہیں کسی نے نہیں کیا کہ میری پابندی اٹھواؤ میرے انہیں جلسے نے وہ جلسے کینسل ہو گئے میری فیس تو میں ہون لیندہ ہی کوئی نہیں اگے 2-3 مہینے میں شروع کیتا سی ڈنڈا تیز اس تو بعد پھر چھڑ چھڑے یا کوئی دے وے پھر بھی سلام نہ دے وے پھر بھی سلام بس سنی قدر ہو دی ہوئی کر دینے جی دی فیس چوکھی ہو گئے جڑا ڈاکٹر جاندے ہیں لال ہے نا 5000 دا ٹیکہ لیانا میری فیس وہ دے کل دوائی لین تو بغیر ہی مریض آرام جائے جیڑے پیر دی بابا فیس ہے نا 15,000 پہلو فیس جمع کراؤ تو پھر ہونے چلو بارکہ افسانو کوئی غرض نہیں میں اے نہیں آکھیا میریاں تقریرہ مک گئیاں میرے جلسے ٹوٹ گئے ترلے کیتے جا کے بلکہ ڈی پی او دا اٹھوں دے چنیوٹ دے ڈی پی او دا پیغام آیا خدا دی قسم میں میرے کو میسج موجود ہے میاں تنویر لکھ کے دے کہ اساں رافلیاں دی منجی تھلے ڈانگ نہیں پھیران گے کہ پھر کروں تو پابندی اٹھا دیا گا میں کیا ڈی پی او میں تیرے معاملات جو مداخلت نہیں کرنا میں نہیں پوچھنا کہ کدے تے پرچا کٹنا ہی لائے دا پتا لوہار نوے سانے دا پتا سریارے نوے جہر دا پتا جوہری نوے اے دین دے معاملات دا پتا عالم دین نو ہے جڑا میرے نبی دے صحابہ نو بانٹے گا چلیان ہوئے کوئی کتا ہوئے جڑا صدیق دی صداقت دے حملہ کرے گا جڑا فاروق دی عدالت دے حملہ کرے گا جڑا عثمان دے حیات دے حملہ کرے گا جڑا علی حیدر کرار دی سجاد دے حملہ کرے گا جڑا مصطفیٰ دی نسبت دا عدم نہیں کرے گا میاں تنویر دا جواب دائے گا جتھے بھی ہوئے گا دائے گا یا رسول اللہ صدے مصطفیٰ دی گل چوک کے نہیں ڈر کے نہیں ویک کے نہیں اے تو انہوں پتہ ہے شاید نہیں تو انہوں پتہ ہوئے گا کیونکہ میں تنظیمی معاملات چینٹر رہا اے ہون جڑا پی ڈی ایم شو اے سارا چوران دا ٹولا کٹھا ہویا ہے نا تے جڑے بیچ بیٹھے نے نا ایڑے آئے نے عمرانو دے نال یہ بھی کوئی سمجھے آجے نا پھر فرشتے نے یہ بھی چور دے چور نے
انہاں والوں پیغام آئے مولانا خادم حسین نو مولوی ڈیجل فجلو انہاں گیا ساڈا نال پی ڈی ایم نال رل جاؤ آپ پی ڈی ایم نال رل جاؤ اسی حکومت دے خلاف تحریک چلا رہے ہیں حکومت دیکھنی ہے تہاڈا بھی یہی مقصد ہے کہ ایویں دا جاوے یہودیاں دے ایجنٹ نے تے تو کنہاں دا ایجنٹ ہے تو ہندوؤں دا ایجنٹ ہے گاں دا موتر پین والے دا ایجنٹ ہے تو مولوی فجو کشمیر دا تو سودا کر چھڑیا کشمیر کمیٹی دا تو کنی دیر چیئرمین رہے ہیں مولانا خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ کو پیغام آیا اننے پیسے کروڑوں دی آفر ہوئی ساڈے نال رل جاؤ مولانا نے ایک کوئی جواب دیتا اور مولوی بھجیا تیری سیاست دا مقصد کرسی ہے ساڈی سیاست دا مقصد عزت مصطفیٰ دی چوکیداری ہے ساڈا تیرا جوڑ ہی نہیں ساڈی تیری سوچ ہی ملتی نہیں تیرا مقصد اقتدار ہے ساڈا مقصد مصطفیٰ دے دین دی سربلندی ہے ساڈا مقصد حضور دی عزت اور ختم النبوت دا پیارا ہے لو جی آخری گل کر لگا قبر میں گل کیڑی سمجھا رہے ہیں کہ حضور دی عزت و شان دی گل ڈر کے حکمرانہ دی آنکھاں چکھا پا کے آج تو نہیں پتا فرانس دے کتے صدر بے ایمان پلید نے سرکاری لیول تے جنہیں مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے خاکیاں دی تائید کی تھی اور بکواس کی تھی ہونتے چاہی دا ہے سی اے پاکستانی فوج جہاد دا اعلان کر دی جہاد دا اعلان ہوندہ فرانس دے کتے بے ایمان حرام زادے صدر دے خلاف اس نے چند دن پہلو ایک قانون پاس کیتا ہے انہیں کیا کران دے بچ اے انٹرنیٹ تے کوئی دینی تعلیم مسلمان فرانس سے نہیں دے سکتا اور پھر 300 علماء امام مسجدان دے ترکی مراکش الجیریا دے 300 اماموں نے فرانسی جو کر دیتے ہیں مسلمانہ تے فرانس نو تنگ کیتا جا رہے ہیں ایک دور سی یہودیاں دیا بچیاں دی شناخت باستے انہاں دے حسینیاں تے انہاں سٹار بنائے عیسائیاں انہیں مسلمانہ دے بچیاں دی شناخت واسطے ایڈنٹیفیکیشن واسطے نمبر جاری کیتے کہ مسلمانہ دے بچیاں تے نگرانی ہوئے انہاں دی کوئی دینی تربیت نہ ہوئے میرے مصطفیٰ دے غلام اے یاد رکھ اے کافر بے ایمان اے لانتی انہاں دی آنکھاں چکھاں پا کے گل کریں گا تو پھر ہی مصطفیٰ دی عزت بفر آ جائے گا اے میں کرنا گل نہیں بننی جنیاں مرضی کانفرنس کر لو انہاں گل نہیں بننی اعلان کرو جہاد دا اعلان کرو جہاد دا یہ پاکستان کی دے نام دے بڑھے ہیں میرے مصطفیٰ دے نام تے یہ حضور دی عزت دی گل نہیں ہو سکتی دبنگ انداز پھر نہ وزارتاں نہ مشارتاں نہ جرریلیاں نہ کرنیلیاں ککھ بھی نہیں دے کچھ نہیں کام ہونا یہ چاندے ہو عرش والا خدا راضی ہوئے مدینے والا مصطفیٰ راضی ہوئے تو سرکار دی عزت دی چوکیداری کا لو جی حضرت ایک کنے سوال لکھے بابیا کنی عمر ہوگی تیری یہ سوال ہی نہ لکھے تو انہوں علیہ تک یہ نہیں پتہ لگے آزان تو پہلوں صلاة پڑھنا کتھے لکھے ہے لوکاں دے منہ جو مٹی تلنا
ਉਹਨੂੰ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਲਿਆਓ ਜਿਹੜਾ ਤੁਹਾਨੂੰ ਕੀ ਪਤਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸ ਜਾਵਾਂਗਾ ਤੁਸੀਂ ਦੱਸ ਲਓਗੇ ਉਹਨੂੰ ਮੇਰੇ ਜਿਹੜਾ ਤੁਹਾਨੂੰ ਆਂਦਾ ਨਾ ਕਿਹੜੀ ਹਦੀਸ ਵਿੱਚ ਲਿਖਿਆ ਉਹਨੂੰ ਪਹਿਲਾਂ ਲਿਆਓ ਨਾ ਮੈਂ ਉਹਦੇ ਕੋਲ ਹਦੀਸ ਦੀ ਤਾਰੀਫ ਤੇ ਸੁਣਾ हाले तक इत्थे ही पे ने अजान तो पहलों दरूद सलाम पढ़ना है या नहीं पढ़ना अजान तो बाद पढ़ना है या नहीं पढ़ना केड़ी हदीस विच लिखिया किथे मना किथे हो भाई मानो किथे मना है अल्लाह ने तो मुतलकन फरमाया है या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा सल्लल्लाहु अलैहि नबील उम्मी तबारक वसल्लम ओ भाई अल्लाह फरमांदा है ऐ ईमान वाले दरूद पढ़ो ते सलाम पढ़ो सलाम भेजो जी सलाम भेजने का हक हुण सानू मुलवाना दसे ना भाई किधरे मना है भाई अजान तो पहलो नहीं पढ़ना अजान तो बाद नहीं पढ़ना किथे वे अल्लाह तो फरमांदा है बस ए हालत इंज दी ना हो कि उथे अदब दा खतरा जानदा हो बाकी जिस हालत भी हो मुस्तफा दे दरूद सलाम पढ़दा रहे और ये बेलियो तुसा इंज ना करया करो इन्हां दे सामने खलो के ते सुन के आ जांदे हो ये अजान से पहले दुरूद और सलाम पढ़ना किथे लिखिया है बुक मिट्टी दा भर के ओदे मुंह च तुन्नो तू दुरूद और सलाम तो रोकना भाई दुरूद और सलाम पढ़ना आले सुन्नत व जमात दी निशानी है अजान तो पहलो दरूद और सलाम पढ़ना शायर अहले सुन्नत है और एक गल याद रखो असी ये नहीं आखदे भाई दरूद और सलाम अजान दा हिस्सा है ये कोई अजान दा हिस्सा है बल्कि असी ते ये आखने कि अजान तो पढ़न तो पहलो 2 मिनट पहलो रज के दरूद और सलाम पढ़ो फिर 2 मिनट का वक्फा करो फिर अजान पढ़ो ताकि इन्हां पलीतां नूं ये भी शक तुर जाए कि सुन्नी दरूद और सलाम नूं अजान का हिस्सा समझदे ने नहीं होए अजान अजान है सलाम सलाम है असी ये नहीं आंदे भाई अगर दरूद और सलाम अजान तो पहले ना पढ़ो तो अजान नहीं होती मसला समझ लो ध्यान नाल अगर दरूद और सलाम ना पढ़िया तो अजान नहीं होनी हाँ हाँ प्योर सुन्नी होवे ते अगर दरूद और सलाम नहीं पढ़िया गया टाइम शॉर्ट है अजान बिस्मिल्लाह पढ़ के डायरेक्ट दे दी है अजान हो गई पहलो नहीं पढ़िया बाद रब के पढ़ ला ये कोई दुरूद और सलाम पढ़ना पहलो अजान तो फर्ज वाजिब नहीं अजान का हिस्सा नहीं लेकिन पता लग जाता है बांग आई है ये किथों आई है ये सलात वालियां दी है या फतवे लाने वालियां दी है ये पता लग जाता है ये खुल जाता है इस वास्ते मैं आना सुन्नी दी मस्जिद विच अजान सलात तो बगैर ना समझा गई बाकी रह गया हदीस की गल ते ओ जदों मुलवाना साहब सामने आउणगे ना तो मैं एक नहीं दर्जनों हदीसां विखावांगा मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जदों अजान होवे अजान तो बाद फिर दुआ मंगो तवज्जो है हाँ ये दुआ मंगो मंगदे हो अल्लाहुम्मा रब्ब हादिहि दावति ताम्मा ये दुआ अजान तो बाद हुंदी है अच्छा ये दुआ मंगनी है नहीं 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 मेरे आका ने फरमाया अजान मुक्के दुआ बाद च मंगनी है मेरे पे सलात पहलो पढ़नी है ये किथे वे मैं क्या मुलवाना जी सही बुखारी
دعا بعد وچ منگنی ہے اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وابعثه مقاما محمودا الذي وعده وارزقنا شفاعته يوم القيامة. اے بعد وچ منگنی ہے پہلا پڑھنا ہے الصلاة والسلام علیک یا رسول اللہ. تے جے اذان تو بعد درود پڑھیا جا سکتا ہے تے اذان تو پہلوں پڑھن لگیا موت پیندی ہے. سمجھ آگئی؟ لیکن ہلے مطلب ہے پہی 70 سال ہو گئے 60 سال ہو گئے ایک مسئلہ پہلی باری آیا ہے سانو بچپن تو جدوں دی ہوش سنبھالی ہے اسی تے دلیلاں اے تے سنتے آئے ہیں تے ملوانیاں دے منہ بند کردے آئے ہیں تے ہلے تک تو نہیں پتہ لگا کتھے لکھے پھر تہاڈا اللہ ہی وارث انہاں گلاں تے ہن دلیلاں دی لوڑ نہیں انہاں گلاں تے دلیلاں دی لوڑ نہیں. جیڑا تہاڈے کول پوچھے نا اونوں کہو جی میں بغیر دلیل تو اذان تو پہلوں سلام پڑھنا لے کر لے جو کرنا اور میں بغیر دلیل تو اذان تو پہلوں سلام پڑھنا میں صلاۃ پڑھنا میں کر لے جو کرنا ہی. اے جواب عاشق دا ہن اے جواب عاشق دا لپن نہ ٹر پائے کتھے لکھیا ہے. لو جی پھر 1.5 گھنٹہ ہو گیا آخری گل ہی نہیں ہلے پہ مکدی. میں کی عرض کر رہا سا سرکار دی عزت دی گل جھوک کے نہیں ڈر کے نہیں ویک کے نہیں کھڑے ہو کے جرت نال صحابی رسول جنہاں دا نام ہے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی قبر انور ہے حضور دی تربت پاک ہے آپ نے اپنا چہرہ حضور دی قبر تے رکھے ہے. وقت دا حکمران آ گیا جنہاں نام ہے مروان مروان بنو امیہ دا حکمران ہے. حضرت ابو ایوب انصاری اپنا چہرہ حضور دی قبر تے رکھیا انہوں نہیں سی پتا کہ حضرت ابو ایوب انصاری نے دوروں بیندا آیا آندا کی پہ کر دیو یہ کی پہ کر دیو اپنے والوں نے اعتراض کیتا اے کون ہے انہوں پھڑو اے مصطفیٰ دی قبر پہ چمدا انہوں اٹھاؤ جدو پھڑیا اٹھایا تے ویکھ کے اکھاں کھلیاں رہ گئیاں کہ اے کوئی عام نہیں اے صحابی رسول میزبان مصطفیٰ ابو ایوب انصاری ہے. ہن گل تے سی بھئی حکمران تے ہے بھی بڑا ڈاڈا بے ایمان بڑا ظالم ہے بہت ظلم کرنے والا ہے. یہ حضرت ابو ایوب انصاری ڈر جاندے آندے اچھا یار کوئی نہیں میرے کو غلطی ہو گئی. توجہ ہے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ بولے فرمایا او مروان گھر پھرو جی دیکھو میں آیا اوے حبیب رحمان اے غیرت اے حضور دی عزت دے پیرا حضرت ابو ایوب انصاری فرماندے نے سن لے میں کسے پتھر کو نہیں آیا میں اللہ دے رسول کو آیا پتا چلیا حکمرانوں کو جڑا ڈر کے مصطفیٰ دی عزت دی گل چھڑ جائے وہ پلید جڑا ڈٹ جائے
کلمہ لے کے جانا اے عقیدہ لے کے جانا اے عقیدت لے کے جانی ہے اور اے سبق اس فقیر کا یاد رکھنا ہے جینا سنی بن کے مرنا سنی بن کے اس پیر نال پیار کرنا جدا عقیدہ اہل سنت کے عقیدے کے مطابق ہاں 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 پھر نہ آکھیا جے معاشر دے میدان وچ کوئی نہیں جے پردے رہنے اوتھے سب کچھ کھل جانا جے پھر نہ آکھیا جے دسیا جے نہیں میں فقیر تانوں بار بار پہ آکھنا جتھوں نبی دے صحابہ دی بو آوے بے ادبی دی بو آوے اس پیر نو چھڑ دیو سیدہ میں لوگ آندے نے تسا بڑی سخت اسما او بھئی سید دا مطلب اے وے بھی او شریعت دا مکلف نہیں رہا شرع شریف دا پابند نہیں رہا کیا وہ دے شریعت یہ پابندیاں نہیں وہ جو مرضی کردا رہے نہیں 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 سید تے ڈبل ذمہ داری وہ سید تے ڈبل ذمہ داری ہے کہ وہ مصطفیٰ دی شریعت دا چوکیدار بنے یہ ذمہ داری ڈبل سی تے حسین پاک نے سارا کلمہ کو آیا نا یہ ڈبل ذمہ داری صدات پہ کہ سید ہیں تو سنی رہ سنی عقیدہ ذرا ایسی سلام کرانگے کہ جے تو سنی عقیدہ چھڑ کے گیا پھر ساڑھے کو ادب دی توقع نہ رکھی کہ ساڑھیاں رغانچ کہ جڑا خون پہ دھوڑ دا کہ عقیدہ اہل سنت دی ترجمانی واسطے پہ دھوڑ دا کہ نبی دا غلام عقیدہ اہل سنت دا چوکیدار بن حضور دی عظمتاں شانہ دا پیارا دے کے کہ یہی نعرہ لاوے گا صدا و صدا دوارا یا لاج تھے ہلدے غریبان دا گزارا جتھے ہلدے غریبان ملانو مانے ملانو مانے ڈالنا دو نمبر شامانو مانے ڈالنا لالے ریحلہ سنیانو سنیانو صرف تیرا سہارا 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 لبئی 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 یا رسول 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 لبئی
ساری زندگی این سکون دی نیند کبھی نہیں آئی جنی اس رات نبی دے بستر تے آئی ہے اس واسطے میں بار بار ساریاں گلاں کرن دا مقصد میاں تنویر اگر عزت مصطفیٰ دا سودا کرے تھکنا بھی نہیں میرے پہ تیری تھک بھی میرے تو اچھی ہے میاں تنویر اگر عقیدہ ختم نہیں ڈنڈی مارے میاں تنویر میں سلام نہیں لینا میاں تنویر میں کوئی تعلق نہیں رکھنا میاں تنویر اگر حضور دے صحابہ اہل بیت عزت سودے بائی کرے میاں تنویر اور خدا دی قسم ہے میں رب دے گھر وچ بیٹھا ہاں جھوٹیاں تے خدا دی لعنت میں یورپ تو فون آئے نے میاں صاحب تبلیغ واسطے آؤ میں کیا کیویں آواں آندا جی پیر صاحب دی تعریف کرنی پڑے گی میں کیا نو میں پیراں دیاں تعریفاں کرنے واسطے 2 نمبر پیراں دیاں تعریفاں کرنے واسطے نہیں جمیا میں تے اپنے آقا دے غلاماں دیاں تعریفاں کرنے واسطے جمیا آج لوگ ترلے کر میرے سارے سپانسر مل جان قسم رب ذل جلال دی سپانسر آنا ساری جھٹی بھی موت نہیں اسی بالاں نال پیار نہیں کرنے اسی مال نال پیار نہیں کرنے اسا مصطفیٰ آمینہ دلال نال پیار کر رہے ہیں ساڈا ایک ہی سرمایہ ہے میں یہ نہیں آخدا میں بڑا بڑا حاجی ہوں میں بڑا بڑا نیکوکار ہوں میں بڑا تہجد گزار ہوں پر ایک گل میں پوانگے 2 لاکھ نامہ اور میرے خواجہ صاحبی نسبت والا اس دنیا تو کبھی بے ایمان ہو کے نہیں جائے گا اپنا عقیدہ سلامت لے کے جائے گا ایمان پہ جائے گا سنی پڑھ کے جائے گا موت عقیدہ اہل سنت ہو گئی انہوں مصطفیٰ اپنی کملی میں چھپا کے جنت لے جائے گا کتاب کتنی غلام ہے رسول کے غلام ہے یہ رسول میں موتی قبول ہے ہونا عشق مصطفیٰ زندگی قبول ہے لبیک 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 تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد علی تیرے جان سا بے شمار علی تیرے توجہ کرو حضرات میں اس نبی دا غلام ہاں سبحان اللہ اس نبی دے جسم اطہر چوں نکلن والا بولو براز بھی میرے واسطے قابل احترام ہے جیڑا میرے مصطفیٰ دے بولو براز دی بھی توہین کرے حضور دے پیشاب مبارک بھی میرے کاغذاں چو دے واسطے بھی کوئی عزت نہیں میں اس محبوب دا غلام ہاں جدے لعاب دی بھی عزت ہے جدے بول دی بھی عزت ہے جدے امامے دی بھی عزت ہے جدے نالین دی بھی عزت ہے آئے ہائے سمجھے نہیں تو
توجہ کر توجہ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ شفا بے تعریف حقوق المصطفیٰ میں اللہ بے فضل پہ پڑھنا ہوں یہ سونی کتاب پہ پڑھنا ہوں تو میں سجنے نے بار بار آخنا کہ اردو کے اندر شفا ترجمہ مل جائے گا یہ عربی ہے اردو دی شفا لے تیرے گھر میں کے شفا ہوئے اللہ تینوں بدعقیدگی تو شفا عطا فرما چھڑے یہ کتاب مصطفیٰ اپنی کچھاری میں سن دے اے قاضی ایاز مالکی سونیا حکم ہوئے فرمایا اٹھ سونیا غلام آزم ہے فرمایا ہن سنا تو کچھ میری شان میں لکھے آئی جو میرے حقوق بیان کیتے نے لکھے نہیں وہ سنا حضرت جابر رضی اللہ تعالیٰ فرماندے نے میرے آقا نے میں نے اپنے پیچھے بٹھا لیا سنے جو میرا صحابہ دا مصطفیٰ دا ادب مصطفیٰ دی عزت و شان مصطفیٰ دی بارگاہ دا ادب حضرت جابر فرماندے نے حضور میں نے پیچھے بٹھا لیا فالتقمت خاتم النبوتی بفمی میرے مصطفیٰ دی مہر نبوت نظر آئی میں مصطفیٰ دی مہر نبوت چوم لئی سرکار دی مہر نبوت چوم لئی اے جابر پھر کی ہویا فرمایا فکانا یضم علی مسکر یبرو میرا منہ سرکار دے جسم نہ لگائے میرے منہ بچوں کستوری دیا خوشبو لگ گئی ہلے اگلی گل تسا نہیں سنی اگلی گل یہ نہ سنو فرماندے نے انہو کان اذا اراد ان یتغوت انشقت الارض فابتلع طوائته وبونه وفاحت لذلك رائحة طیبہ فرمایا میرے آقا آپ حاجت روائی واسطے جاندے نے جتھے جاندے نے زمین پھٹ جاندی ہے میرے مصطفیٰ دا بول نہیں میرے مصطفیٰ دا براز نہیں اندر لے جاندی ہے جب حضور بار ہوندے نے اس تھان دے خوشبو دے ہلے ہوندے میں کی دساں اس محبوب دا ادب میں جیا نکما کی بیان کرے اس محبوب دی شان تے عزت و عظمت اور کتنی شان میرے آقا دی اللہ دی غیرت گوارا نہیں کر دی کہ مصطفیٰ دے پیشاب مبارک تے بھی کسے دا پیر آ جائے حضور دے بال مبارک تے بھی کسے دا پیر آ جائے حضور دا سایہ نہیں کی شان میرے محبوب دی کی عزت میرے محبوب دی کی عظمت میرے آقا دی اسے بے ایمان بدبخت کولو نہ پوچھ اسے نصیبے سڑیا کھل نہ پوچھ اے میرے آقا دی شان پوچھنی ہے تے مولا علی کولو پوچھ میرے آقا دی شان پوچھنی ہے تے عثمان غنی کولو پوچھ اے عمر پاک کولو پوچھ اے صدیق اکبر کولو پوچھ ہاں سونیا میں نے صحیح حدیث یاد آ گئی میرے آقا تشریف لے آ رہے ہیں سامنے عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فرمایا عمر بول میرے نال کنا پیاری سنیا بڑا پیار ہے پر میں نے میری جان تیرے بولے پیاری ہے میرے
آقا نے فرمایا عمر ہلے گل نہیں بنی، ہلے گل نہیں بنی، میرے آقا دا یہ فرمان آیا، اسی ویلے عمر بولے آخیا سونیا مینوں تو میری جان تو بھی ود پیارا ہے، میرے آقا نے فرمایا عمر ہن گل بن گئی ہے۔ نہیں بھائی نہیں حضور کا نعرہ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک لبیک لبیک۔ جن تسی نعرے لانے نے انہاں دا ثواب تانوں تے ہونا ہی ہے، یہ ثواب باب خادم بھی جانا ہے۔ میں دیانا نہ ٹنڈا کرایا گل بن دیئے گل بن دیئے نمکے جایا گل بن دیئے نہ تسبیح لایا گل بن دیئے اللہ دیا سونیا محبوبہ گل تیرے بنا بن دیئے۔ قرآن اگر پڑھیں رب دا فرمان پڑھیں تو اللہ کریم متعدد مقامات میں بار بار فرما رہا ہے، بار بار فرما رہا ہے، میرے آقا دے غلاماں صحابہ نے سبق سکھا رہا ہے۔ یہ ساری کائنات میرے مصطفیٰ دی عزت واسطے، ساری دنیا مصطفیٰ دی عزت واسطے، ساری دنیا مصطفیٰ دی شان واسطے رب فرماندا ہے اے میرے محبوب دے غلاموں جی رب العالمین حکم ہوے فرمایا سن لو اساں اپنے حبیب نو شاہد بنا کے بھیجیا، بشیر بنا کے بھیجیا، نذیر بنا کے بھیجیا۔ یا اللہ کے مقصد ہے فرمایا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا۔ یہ میرے حبیب دیاں شاناں کادے واسطے دتیاں نے اج تہاڈا پیڑا پیار ہو جائے، اسی محبوب دے غلام ہو جاؤ، اس محبوب کی تعظیم کرو، اس محبوب کی توقیر کرو، اس محبوب کی عزت کرو، اس محبوب کی شان بیان کرو۔ صبح شام میری تصویر کرنی ہے نالے اس محبوب کی
عزت کرنی جڑا اس محبوب کی عزت نہیں کرے گا جڑا اس محبوب کی شان نہیں کرے گا ہمیں لکھ نمازاں پڑھے لاکھ حج کرے یا اللہ کی حکم ہے فرمایا ان تحبط اعمالکم وانتم لا تشعرون اللہ اکبر کبیرہ ایتھے تے حال عدم دائے بے امام مالک کو کھلوتیاں حدیث پوچھ لئی آپ نے درے مارے جن نے درے مارے انہیاں حدیثاں سنائیاں تو پوچھن والا اے نہیں آندہ سنیا کی ہویا ہے یہ میں کھلو کے حدیث پوچھ لئیے اے نہیں آکھیا میں نے تکلیف بھی دیا آندے میں میرا دل کردہ سی اور گوڑے پہنے نالے سونے دیا اور حدیثاں سن لئیے کتھوں آوے وہ عشق کتھوں آوے وہ ادب کتھوں آوے وہ جذبہ لیکن اللہ دا اے بھی کرم ہے کوئی او عشق تے نہیں اونا ورگا عشق نہیں اونا دے عشق دی خیرات ہے ہلے غیرت ہے ہلے غیرت ہے اور اے بھی یاد رکھو ایک قاضی یاد مالکی دا فتوہ ہے سارے ان سنی علماء دا فتوہ ہے کہ میرے آقا کریم دا جمیں ادب آپ دی ظاہری حیات پاک سی وہ میں آج حضور دے وصال تو بعد بھی ہوتا ہے ادب نہیں ختم ہویا ادب آج بھی انجیے حکم آج بھی انجیے میرے مصطفیٰ زندہ رہیں اس دنیا چلین پھر بھی ادب حضور اس دنیا تو چلے جان پھر بھی ادب اچھی سا نہیں لینا اور میں قربان جاواں میں کتھوں عشق لے آواں کتھوں میں وہ ذات لے آواں کتھوں میں وہ جذبہ لے آواں میرے مصطفیٰ دے غلامہ کا حال ہے اللہ نے فرمایا میرے محبوب کی آواز دے آواز اچھی نہ ہو گئے امام قاضی یاد مالکی فرماندے نے اس حکم خدا تو صحابہ اندے نے رب نے فرمایا باروں کھلو کے اچھی اچھی آوازہ نہیں لانیاں یہ آوازہ لانا ہے جاہل نے ایک کمار نے ایک پلید نے انہوں نے عقل کے شعور کوئی نہیں حکم خدا آیا جد صحابہ مصطفیٰ دے دروازے پہ اندنے صدا زبان من نہیں لانگے قاضی ایال فرماندے نے نوان صحابہ دا کی طریقہ ہے آکے حضور دے دروازہ اقدس تے آواز نہیں لاندے کنڈی نہیں کھڑکاندے اے جڑے نیل ہوندے نے نا نیل
اے نیل باندھ رہن دیو یار باندھ رہن دیو اے جڑے نیل ہوں دے نیل جان دیو اے ناخن اے جنہوں پنجابی چ نو آندے نے اینا نو آنا لا کے تھے سرکار دی بارگاہ ہولی ہولی دستک دیں دے حضرت اسامہ بن شریک فرماندے نے کہ میں سرکار دی بارگاہ حاضر ہویا سرکار دے صحابہ سرکار دے ارد گرد بیٹھے نے انجنا اخلا بھی 14ویں رات دے چاند چمک دے پہنے تے 4 چوبیرے تارے بیٹھے نے تو فرماندے نے میں ویک کے حیران ہو گیا یہ بیٹھے نے کہ دنیا تو ہی ٹور گئے نے یہ زندہ نے کہ معاذ اللہ مر گئے نے اس دنیا تو چلے گئے نے انہاں دے جسم نے یا جان بھی ہے یہ کیوں نوبت آئی اس طرح دے خیال کیوں آئے حضرت اسامہ بن شریک فرماندے نے یہ خیال اس واسطے آیا کہ مصطفیٰ دی بارگاہ جو بیٹھے نے صحابہ دے جسم میں حرکت ہی کوئی نہیں اسی بیٹھے ہوئے کبھی ادھر کھرک کئی بار ادھر انگل کبھی اینو سیدھی کر کبھی ادھر ہاتھ پھیر کبھی شلوار کبھی قمیض کبھی چادر او نجدی جڑے نماز وچ کھلو کے اپنے رومال سیدھے کر لینے او انہاں پلیتاں نوں ادب دا کی پتہ ہوے ایسی بھی ہاتھ مار رہے ہو کبھی ادھر ہلا حضرت اسامہ فرماندے نے میرے دل جو خیال اس واسطے آیا کہ مصطفیٰ بیٹھے نے صحابہ دے جسماں سے حرکت ہی کوئی نہیں کتھوں آوے کتھوں آوے ہونا انہاں ملوالیاں نو پوچھے نا کچھ آکے جڑے ہر شے لکھی لینا چاہندے نے کتھے لکھیا کتھے لکھیا کتھے لکھیا تینوں نہیں دسنا سورج چڑھیا ہوئے چمگادڑ نو نہیں دسدا یہ نبی دیاں شانہ انہوں ہی نظر ہونیاں نے جنہ دے سینیاں چی ایمان دی شمع روشن ہے ایمان دی شمع روشن ہوئے گی کہ حضور دیاں شانہ نظر ہون گیا ابو جال دے سامنے نہیں سورج مڑیا چاند دو ٹوٹے ہوئے ابو لاب دے سامنے نہیں اوہ ابو جال دے سامنے نہیں پتھرہ نے کلمہ پڑھیا تو بولو تو صحیح تے کیوں نہیں دیسی اے شان مصطفیٰ کیوں نہیں دیسی عظمت مصطفیٰ کیوں نہیں دیسی مقام مصطفیٰ کیوں نہیں سمجھ آیا سارا کچھ سامنے ہویا تو پھر بھی نظر نہیں آیا وجہ کی سی کہ سینہ ایمان تو خالی سی پتا چلیا نبی دیاں شانہ انہی نظر ہونیاں نے جنہوں نے سینے سے ایمان دی شمع روشن ہے یہ تو انہوں میں ایک سبق سکھا چھڑے ہیں لمیاں داڑیاں نہ بیکھیا جے لمے سجدے نہ بیکھیا جے متھیاں تے محراب نہ بیکھیا جے اچھیاں ستھنا نہ بیکھیا جے ایمان دی پہچان اچھیاں ستھنا متھے تے محراب ٹائی ٹائی گٹھاں داڑیاں نہیں ہاں
انہاں دیاں بھی سن یہ انہاں دیاں بھی سن جڑے سرکار دی بارگاہ چ آ کے آندے نے نشہد انک رسول اللہ اسی گواہی دینے ہاں تسی اللہ دے رسول ہو تے اللہ فرماندا سونیا میں خود تیری رسالت دی گواہی دینا اینا چوڑیاں دی گواہی دی لوڑ ہی نہیں اینا پلیداں دی گواہی دی لوڑ ہی نہیں ہوتی اینا پلیداں دی گواہی دی لوڑ نہیں سنیا اے جھوٹے نے بھئی کینے جھوٹے نے تسی آکھو گے آندے تو پہنے تسی اللہ دے رسول ہو اسی گواہی دینیاں اللہ دے رسول ہو پھر بھی جھوٹے نے وجہ کی ہے ہمیں سنیا جو میرا قرآن دا مفہوم پہ پیش کرنا تفسیر پہ پیش کرنا یہ آیات قرآنیہ دا مفہوم پہ پیش کرنا فرمایا سنیا ہمیں تیرے سامنے آندے میں اسی گواہی دینے اسی اللہ کے رسول پر جھوٹے نے وجہ کی ہے سونے تیرے سامنے من دینے کافرن جا کے تینو پھوک دینے ایمان والا ہوئے جڑا خلوت میں بھی تیرا غلام جڑا جلوت میں بھی تیرا غلام جڑا اپنے میں بھی تیری شان بیان کرے جڑا کافرہ میں بھی تیری شان بیان کرے سونیا جڑا پلیدہ بھی ہو اکھا چھے اکھا پا کے تیری عظمت کا اعلان کرے ایمان والا ہوئے اللہ اکبر کبیرہ کافران تو ڈرن والا نہیں سامنے کوئی ڈنڈے والا دیکھیا ڈر گیا مینو فون آئے ایجنسیاں دے جس دورے چاہ پچھلا دور جڑا سنیت بڑا نمائش والا دور سارے پیر ایک پاسے سارے مصطفیٰ دے غلام ایک پاسے دو نمبر ملوانے پیر دکانداریاں چمکان والے ایک نمبر غلام ایک پاسے ایک نمبر پیر ایک پاسے میرے مصطفیٰ دے غلام سن لے جڑا کسے حکمران کو ڈر کے مصطفیٰ دی عزت کی گل چھڑ گئے او دے کل ایمان نہیں بچنا او دے کل ایمان نہیں بچنا سن لے ایسے ڈرن والے نہیں اے میں راتی بھی آکھیا ہون بھی پیانا مرنا ہے جانا ہے کسے تھے پکا ٹھکانا نہیں لانا او میاں صاحب فرماندے نے اے دنیا مسافر خانہ ایک آوے ایک جا لے کدی مجال محمد بخشا اتھے پکے میرے لاوے کدی مجال محمد بخشا اتھے پکے میرے لاوے جانا من جانا ساریاں اپنے اپنے ٹائم پہ جانا ہے پر اینا کو کر جا اینا کو مصطفیٰ دی عزت غیرت کھا کے ٹر جا اینا کو کم حضور دی عزت کر جا تین مصطفیٰ دے سامنے
شرمندگی نہ اٹھانی پوے اور میں فقیر ایک جملہ تینوں دین لگا وا اج کوئی آکھے میرے نال مالی خادم حسین دی اے مسئلہ سی کوئی آکھے میرے نال اے مسئلہ سی پیر آکھے مینوں اے آکھیا وزیر آکھے مینوں اے آکھیا او کوئی آکھے مینوں مولانا خادم حسین رضوی انج آکھدا رہیا پیراں دی بے ادبی کردا رہیا بڑے غصے والے جملے بولدا رہیا میں سارے کو پوچھنا تسی اپنے دل تے ہاتھ رکھ کے اے دسو کیا خادم حسین رضوی نے اپنی زندگی وچ مصطفیٰ دی عزت دا کم کیتا ہے کہ نہیں ختم نبوت دی چوکیداری کی ہے کہ نہیں ہر غیرت مند بندہ ہاں وچ جواب دے گا او میں کیا انہیں تے اپنی زندگی دے سب لوگ معذور ہون گے باوجود حضور دی عزت دی پہرے داری وچ گزاری ہے میرا تے عقیدہ ہے ایک گھڑی سرکار دی عزت دا جنہیں پہرا دیتا ہے اللہ او دی بخشش فرما چھڑنی ہے اللہ اکبر کبیرہ گھنٹہ پتر ہو گیا بچے اور بس میں آخری گل کرن لگا تواڈے کول اودوں ہوندا سا جدوں میرے سارے کالے سن ہن میرے تقریباً ادھروں سارے چٹے ہو گئے تے ہن ٹائی ٹائی ترے ترے گھنٹے والی تقریراں تے نہیں نا حالے بھی میں طالب علم ہی ہوں کہڑا میں کہ علامہ بن گیا ہوں بھی سرکار مینوں اپنے غلاماں شمار کر لین انہوں اپنے درد کتیاں شمار کر لین یہ تسی شروع تو لے کے آج تک ویکھیا کہ میں تنویر عقیدے تے نرم نہیں گل کی میں تواڈے دماغاں تے دستک پیا دینا تواڈے دلاں تے پہ دستک دینا پیراں نو فکر ہے مرید بچ جان مینوں فکر ہے مریداں دا ایمان بچ جائے لو جی آخری گل کر لگا میں حکمرانہ سامنے غلام نبی دی عزت دا اعلان کرنے تو ڈرتے نہیں ہمیں کوئی جرنل ہو جنہ پہلا ترنا لیاقت باغ تو ڈی چوک تک دا ویکھیا ہے انہوں نے پتا ہے کہ چودھری نثارو دے گھر دے سامنے یہ فقیر ہی للکردہ رہا ہے آج بھی اور ریکارڈنگاں موجود نے اس تو بعد بھی خبر آئیاں جی تیرا نام انہا ویڈیو چ کٹ لیا ہے اللہ دے فضل ہے ساڑی حوال بھی کسے نہیں دیکھیا میں نو ہون بھی بیلی پوچھ دے میاں صاحب تسی ایڈیاں نہیں سخت تقریراں کر دے ہو تے تو انہوں پھڑ دا کوئی نہیں اے قاری زوار بہادر صاحب جنہ دینا جو پھڑے گئے جنہوں اساں ریلی کڈی پریس کلب تو اگے پنجاب اسمبلی حال تک جانا سی اوتھے ایک رافضی لانتی ایس ایس پی سی کاظمی جدے نال میری منہ ماری ہوئی وہ آگے دے بک بک کردہ سی میں کھڑا مصدق کاظمی یا رامزادہ وہ لانتی حضور دے صاحب نو پھونکن والا میں کہا او تے تیرے کول عدالت دے باہر کنٹرول نہیں پہ ہوندا تو سانو کنٹرول کرنا آ گیا کہندا جی یہ کون ہے میں کہا جو بھی ہاں تو اپنی گل دا جواب دے ریلی ختم ہوئی انہیں قاری زوار صاحب اتھے ہی پھڑ لیا میرے پیچھے بھی بندے بھیجے انہوں پھڑو جا کے پھڑیا کوئی نہیں پھڑیا کوئی نہیں اسی تے تیار ہوں
اساں قیدیاں دیاں حالتاں ویکھیاں نے وہ جڑے جرم کر کے جان جیل تو جڑے مصطفیٰ دی غلامی دا نعرہ لاندے جانو جیلوں تو نہیں ملتے اوے معذور ہو کے بھی سردیاں دیاں ٹھنڈیاں راتاں ویل چیئر پہ 6 مہینے بابے خادم نے جیل کٹی ہے کہ نہیں اے بیمار ہونے کے باوجود چکی دے اندر 4 مہینے ڈاکٹر جلالی جیل اجرا کیا ہے کہ نہیں آج باہر آن کے بعد بھی جذبہ ہو یہ عشق مصطفیٰ اسی تیار ہاں سانو کوئی مارنا چاہے پھڑنا چاہے اسی تیار ہاں پر مصطفیٰ دی عزت دی گل چھپ کے نہیں ہوئے گی چوک کے نہیں ہوئے گی ڈر کے نہیں ہوئے گی حکمرانہ اور لانتیوں نے اکھا چھکھا پا کے ہوئے گی چوتھا مہینہ جاری ہے چنیوٹ داخلے دے میرے دے پابندی ہے تو چنیوٹ نہیں آ سکتا پابندیاں کیوں لواندے ہو بندے تو پتر بنو سامنے آؤ اب میں ایک باری بھی نہیں انہوں نے کیا قسم میں میرے کو فون ہے میسج موجود نے میں چاہاں تے میں کل ہی وہ پابندی اٹھوا سکنا میں ایک باری کسی نے نہیں کیا کہ میرے تو پابندی اٹھواؤ نہ کسی اپنے مرید نو نہ کسی ہوم سیکٹری نو نہ کسی وزیر نو سارے جانتے ہیں کسی نے نہیں کیا کہ میری پابندی اٹھواؤ میرے انہیں جلسے نے وہ جلسے کینسل ہو گئے میریاں فیس تو میں ہون لیندے کوئی نہیں اگے 2-3 مہینے میں شروع کیتا سی ڈنڈا تیز اس تو بعد پھر چھڑ یا کوئی دے وے پھر بھی سلام نہ دے وے پھر بھی سلام سنی قدر ہو دی ہوئی کر دینے جی دی فیس چوکھی ہو گئے جڑا ڈاکٹر جاندیا لال ہے نا 5000 دا ٹیکہ لیانا میری فیس وہ دے کل دوائی لین تو بغیر ہی مریض آرام ہے جیڑے پیر دی بابا فیس ہے نا 15,000 پہلوں فیس جمع کراؤ تو پھر ہونے چلو بارکہ افسانو کوئی غرض نہیں میں اے نہیں آکھیا میریاں تقریرہ مک گئیاں میرے جلسے ٹوٹ گئے ترلے کیتے جا کے بلکہ ڈی پی او دا اٹھوں دے چنیوٹ دے ڈی پی او دا پیغام آیا خدا دی قسم میرے کو میسج موجود ہے میاں تنویر لکھ کے دے کہ اساں رافنیاں دی منگی تھلے ڈانگ نہیں پھیران گے کہ پھر تیرے تو پابندی اٹھا دیا گا میں کیا ڈی پی او میں تیرے معاملات وچ مداخلت نہیں کرنا میں نہیں پوچھدا کہ کدے تے پرچا کٹنا ہی لائے دا پتہ لوہار نو ہے سونے دا پتہ سلیارے نو ہے جہر دا پتہ جوہری نو ہے اے دین دے معاملات دا پتہ عالم دین نو ہے جڑا میرے نبی دے صحابہ نو بانٹے گا چلیان ہوئے کوئی کتا ہوئے جڑا صدیق دی صداقت دے حملہ کرے گا جڑا فاروق دی ادا